اک فون آ، پتا نئیں کتھے رکھ بیٹھی، لبھدا نئیں۔ کی حال بھرجائی؟ آئے، آئے، آئے۔ خیر صلا اے؟ بھرجائی، جیہڑا توں مینوں ناشتہ پکا دتا، نال ایمان دے چس آ گئی، معلوم ہوندا ناشتے چ کیا بات اے۔ اچھا، میں نا پتا کی گل آ، تیرے واسطے ناشتہ نا دیسی گھیو دے آنڈے بنانی، صبح دا دیسی گھیو دے پرونٹھے پکانی آں، بہتا سارا گھیو لا کے ولا والے۔ مینوں پتا میرے دیور نوں بڑا میرے ہتھ دا ناشتہ پسند اے۔ بھرجائی، اک گل کراں تینوں؟ ہاں۔ آ میلہ لگا ہویا، اج آپاں دوویں میلہ ویکھن۔ سچی؟ سچ، جھولے وی ہے نی۔ تے گھوڑے وی نچنا اے، گھوڑیاں وی نچنا اے۔ سچی؟ ہاں، باندریاں وی نچنا، باندریاں نچدیاں ہوندیاں ہن۔ اچھا، ہاں۔ پچھلی واری آپاں گئے سی میلے تے، کنا مزہ آیا سی۔ باندری ہن ویکھنی اے۔ ہاں۔ آ پر شیشے چ آ کے ویکھ۔ اچھا۔ اچھا، آ تے مذاق کرن دی نہ یاد تے گئی۔ چل، چل۔ اچھا، باندری۔ اچھا، اچھا، آپاں۔ بھرجائی، قسم نال توں مینوں بہت چنگی لگدی۔ اچھا، آ تے ایہہ وڈی بھرجائی نال بیٹھا چوچلے کریندا۔ ایہدا مطلب اے وی کوئی افیئر چلدے پئے نیں تے ایہدے میں جا دسینا مرض۔ آ تے ویکھ، میں تیری تے گاڑ کڈھا لئی نا، بیٹھا ای اوہدی سوانی نال ائیں ائیں کریندا، ائیں ائیں۔ ایہہ تاں پتہ لگ جاندا، ہن میں چاندی نوں جا دسینا، ایہدی تاں میں گاڑ کڈھائی نا۔ جیہڑی اوہ دوئی بیٹھی اے باندری، اوہ وی اوہدے نال بیٹھی اے ہتھاں تے ہتھ، بھئی تیرا دیر بھرا دو منہ تے مارو۔ ہاں، آ تاں ویکھ۔ چل ہن توں گلاں چھڈ، توں ہن چاہ پی۔ دے، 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 جلدی دے۔ توں کھاندا پیندا رہنا تے مینوں بڑا چنگا لگدا، یقین کر۔ بھرجائی، راتی نوں مینوں بریانی پکا دیا، ککڑ دیسی ڈھا دیا۔ توں ٹینشن نہ لو، میں پکا داں گی۔ مینوں پتہ میرا دیور جیہڑی شے شوق نال کھاوے، میں اوہی پکانی آں۔ بھرجائی، اج آپاں ایہدے کمرے سمنا۔ ٹھیک ہو۔ ہاں، ایدھر نری ٹھڈی ہوا۔ چاہ چ مٹھا پورا اے؟ پہلے پورا، پورا۔ ہیں؟ ہاں، پورا۔ چل ٹھیک اے، میں نا، دوپہرے کی کھائیں گا؟ شامی تے توں بریانی کھانی اے۔ دوپہرے میں برگر لایا آونا، میلے تے نئیں جاونا۔ ہاں، سچی، ایہہ تے مینوں یاد یاد اے۔ بھل جانی۔ میں چوڑیاں وی چڑھانیاں نیں، میں چوڑیاں وی۔ میں تینوں چوڑی میں پوا دیساں، چوڑیاں، ہر شے جیسے جیسے آکھسیں اوہ۔ چل ٹھیک ہو۔ تیرے اتے چڑھاں گا تاں عیش کراں گا، زندگی دے سارے مزے کش کراں گا۔ نا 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 رے نا رے نا رے، نا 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 رے نا رے۔ او تیرے اتے۔ چاندیا۔ او تیرے اتے۔ ہیلو۔ ہاں؟ ایہدے اتے۔ ہاں۔ اتھے تے گھراں ڈائیلاگ کریندا۔ ہاں۔ تے تیرے گھر کواپی پئی کھڑی اے، کواپیاں۔ کیا اے کواپی؟ ایہہ تیری ایہہ رن۔ ہاں۔ جیہڑا تیرا چھوٹا بھرا۔ ہاں۔ نال ایمان دے۔ میں کوڑا؟ کی ویکھیا ای؟ ہتھ کر، ہتھ کریں۔ ائیں بیٹھی کریندی اے۔ تے اس آکھیا، مڑ کریں۔ اس آکھیا، میلہ لگا اتھے باندریاں پئیاں نچدیاں۔ اس آکھیا، ونگاں کو، اس آکھیا، جانو میں ونگاں، مڑ ہتھ کریں۔ اس آکھیا، ونگاں ساریاں چڑھیساں، جے شاکیا اے ٹھوکاں تے یکا کجھ لا دیساں۔ آئے میں اکھیں نال ویکھ کے آیا، اکھیں نال۔ تیرا آکھن دا کی مطلب اے؟ توں مینوں کھول کے گل کر، کھول کے کیوں نئیں گل کریندا پیا؟ مینوں ولاویں چ گل کیتی جانا۔ کھول کھول گھتی دسینا، ہن کھول کے دساں۔ ہاں۔ جیہڑا تیرا بھرا اے چھوٹا، ہاں۔ اوہ پویوں تیری رن کھتی بیٹھا اے تے اوہدے نال توں ہے شاید آئی نئیں۔ اچھا۔ ہاں، ایہناں اکھیں نال ویکھ کے، او تھوڑی جیہی جھگی ادھلی اے، اتھے چاہ تے اے کیا نظارے ہو رہے آ۔ اگر نئیں تینوں اعتبار، تے وکھاواں۔ مینوں تیری گل دی سمجھ لگ گئی اے۔ ہاں۔ ایہدا مطلب اے کہ میرے بھرا نال میری سوانی فٹ اے۔ ہاں، ہاں، ایہہ گل۔ توں میرا بھرا، میں تینوں تاں پیا دسینا ہوں۔ توں جا۔ ہاں۔ ایہہ سوانی جانے، ہاں۔ تے بھرا جانا، ہاں۔ تے میں جانا۔ جے انہاں نوں کہی نال میں دو دو ٹوٹے نہ کراں، تے میرا ناں ای مڑ چاندی نئیں اے۔ میں تیرے کانڈ تے ہوں، توں میرا بھرا، اے توں ایکھے وی جا۔ ہاں، ایہہ موٹا نہ، ایں، ایں، نکا پینا اے، نکا، میں جاندا پیا۔ صحیح۔ نئیں، پہلے میں اکھیں نال ویکھساں، کناں نال سنساں، تاں جا کے میں یقین کریساں۔ ہو سکدا اے ایہہ خنزیر شریک اے پیا، کوڑ ای مار سکدا اے۔ میں ایویں کیوں بھرا نوں ڈھا دیواں سوٹیاں نال؟ پہلے میں آپ جا کے چیک کرینا کی حساب کتاب اے۔ بھرجائی، مینوں ہور دے چاہ۔ چاہ پی لئی؟ بھرجائی، چاہ چ لاچیاں سوہنیاں پائی والی، قسم نال لاچیاں نال چاہ بڑی چنگی لگدی اے۔ ایتھے چاہ پا۔ میں تیرے واسطے تاں دودھ چ پتی پانی آں، مینوں پتہ توں پتلی چاہ نئیں پینا۔ ہتھ نہ سڑا لئیں۔ ہاں؟ ہاں، صدقے جاواں، ہتھ نہ کتے سڑ جے۔ اللہ دھیان۔ بہو، بہو، بہو۔ مینوں وی گھٹی ساری لبھ جاسی کہ ساری اسے نوں پیوائی رکھسیں؟ او چاہ لے نا، ابالا آ لوے اک واری، تے فیر تینوں میں دینی چاہ۔ اے جیہڑا پیندا بیٹھا بغیر ابالے توں پیندا بیٹھا۔ ہاں وے، اوہدے کول صبر۔ بہو، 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 بہہ جا، بہو، بہو۔ پتہ او کچی شے کھان لگ۔ بہو، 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 توں انج نہیں کرو، توں اتھے بہو، توں تیری اتھے چاہ لایا، دھپ تے بہو، ٹھاڈے۔ میں اتھاں آپ بہساں۔ توں آ اتھے اگلا اکھاں دھواں پئے گئی۔ اتھے وگ جا۔ ہاں۔ اچھا۔ جا اتھے چل جا توں۔ چلو چاہ میری تھائیں لائے۔ ہاں، لائے۔ ہاں۔ دھپ تے بہو چنگا ہوندا ہے۔ نالے بندہ ٹھردا نہیں۔ بندہ ٹھر جاوے تے مڑ بندہ ٹھڈا ہوندا ہے۔ ہاں۔ تے مڑ بندہ اگلے آہندے نے ٹھڈا ہے۔ ہاں۔ چلو، چاہ لایا تاں مینوں تتا کرو رل مل کے۔ ہاں، ٹھیک ہے۔ بہو وی شہنشاہ۔ اچھا، نہیں، اچھا۔ اچھا، میں تیرے کپڑے استری کر کے رکھے تے کپڑے تاں بدل لا۔ اچھا، توں انج کر نا، چاہ اوہنوں تاں دے آ نا۔ چاہ دے لینی اوہنوں، توں گلاں کر۔ آئے ہو جان، چاہ دے کے آ، ہن آپاں گپاں مارنے سارے دے، آپاں گپاں مل آئی تے ہر جا دے آؤ چاہ۔ اچھا سچی، آپاں نا اے سوہنیا تے نا ٹک ٹاک وی اتھے جا کے بنانی۔ اچھا، ٹک ٹاک بنائی، میری سن۔ ہاں۔ میں نا میرے کول موٹر سائیکل منگیا، مٹھو نہیں موانا۔ ہاں۔ او کالا جیہا، ہاں، ہاں۔ اوہدے کول لئی آواں موٹر سائیکل، آپاں چلیے۔ چل ٹھیک، میں جلدی اوہنوں چاہ دے، آپاں گپاں ماری جا۔ چل ٹھیک۔ ایندا مطلب اے، بیلی ٹھیک گل کر گیا، او سچا ہے پیا۔ انہاں دے لاڈ تے انہاں دے پیار، گل تاں سمجھ وچ آ گئی۔ اے لو چاندی چاہ۔ چاہ مینوں پیویندی پئی ہے نا؟ ہاں۔ تے ہک گل میری غور نال سن لے۔ کی ہویا ہے؟ مینوں آ جیہڑے تہاڈے لاڈ تے پیار ہن نا، ایندے وچ مینوں کوئی دال وچ کالا معلوم ہوندا پیا۔ چاندی، ایداں دی کوئی گل نہیں ہے۔ دیکھ، میں اگر تیرے بھرا نال نہیں نا پیار کردی تے فیر تیرے دل چ جائے گی۔ دیکھ، متریاں بھرجائیاں طرح سلوک کردی ہے، کس طرح انہاں نال کردی ہے گل بات۔ میں اس وقت میں تے تیرے منہ دا خیال کرنی آں۔ میرے منہ نوں خیال کرنی؟ کیونکہ پہلے دن توں مینوں ایہہ گل کیتی سی، میں تیرے گھر ویاہ کے آئی ہاں، توں مینوں ایہہ گل آکھی سی کہ میرے بھرا نال نا انج پیار کرنا ای جیویں پتر نال کریدا پیار۔ لاڈ پیار کر سہی، پر حد تک کر، حد توں زیادہ نہ کر۔ تینوں پتہ نہیں ہے بھئی او ہالے جوان ہے پیا۔ کسے ٹائم وی کوئی حساب کتاب غلط ہو جاوے تاں میں کیہڑے پاسے جاساں؟ اج تاں میں ویکھ لیا، جے رہنا ہے تے اوہدے نال لاڈ پیار گھٹ کر، جے نہیں تے اتھوں ٹیٹا بن۔ ایندا مطلب اے کہ توں سانوں غلط سمجھی کھلا ایں۔ تیرے کن کیہڑے بندے نے بھرے، پہلے مینوں ایہہ دس۔ جیہڑے وی بھرے نا، جیہڑی تینوں میں گل کر چھڈی نا، اوہ ہک ہی کہنا ای میری گل۔ خبردار، اوہدے نال این توں بعد زیادہ لاڈ پیار کیتا ہوئے تاں۔ چاندی، توں اک گل میری سن لا، توں لوکاں پچھے لگدا پیا، توں پچھتائیں گا، میں تینوں دسدی پئی آں۔ تے ایداں کسے دا شک نہیں کریدا ہوندا، کسے دے غلط گل نوں نہیں سمجھیدا ہوندا، میں تینوں دس دیاں۔ جا، جا، آپ توں کم کر توں۔ اے ہن مینوں پتہ ہے کہ سدھی میرے چھوٹے بھرا لے جاسی۔ جے ہن اے لاڈ کریندی ہے نا اوہدے نال، تے میں انہاں دوواں نوں کٹ چھڈنا تے وڈھ چھڈنا تے انہاں دی میں بوٹی بوٹی کر چھڈنی ہے۔ او بھرجائی آ، بھرجائی۔ ہاں جی۔ آ جا، آ جا۔ آ گئی۔ آ جا، آ جا، آ جا۔ چل، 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 میلے دی لیٹ ہوندی پئی۔ بہو، بہو، بہو۔ خیر تے ہے؟ خیر ہی ہے۔ چل آیا ذرا، جا کے چاندی نوں دس، تے انہاں نوں موقع توں پھدا۔ چاندی نوں اگے دسیا ہا، پتہ نہیں اس کیتا کجھ کہ نہ۔ اج ہن موقع تے لا کے پھدا انہاں نوں نا، آئے ویکھ لے کرتوت اپنی رن دے۔ تے میں آئے وی گیا تے ایں آیا۔ ہاں چاندی بھرا۔ ہاں؟ آئے رکھے نا۔ ہاں۔ میں تینوں کو بنیندا موال بندہ، لیکن تیرے رنگا بھیڑ ہے سرے دا کوئی نہ۔ کیویں؟ اگے دا میں تینوں کی آکھیا ای؟ ہاں۔ او گل مڑ توں کیتی؟ میں کیتی ہے۔ ہاں، کی کیتا ای؟ سوانی نوں میں ایڈجسٹ کر چھڈیا۔ کتھے؟ جتھے کرنا ہے۔ موٹی بلا نال ایڈجسٹ کیتا ای؟ نہیں۔ ہیں؟ اونوں میں ایہہ گل کیتی ہے۔ اچھا۔ این توں بعد اوہدے نال تعلقات گھٹ کر۔ گھٹ؟ ہاں۔ ہن ہک ہور نویں ہے۔ ہیں؟ ائیں کیتی کھلی اے تے آؤ جاندی پئی اے، سکوٹر تے کھلوتا ہی آ۔ میں ہن اکھیں نال ویکھ کے، چل، آ پھد تینوں ڈال، پھد۔ اچھا۔ ٹر پھد۔ جے میں اے ہن توں مینوں دسیندا پیا۔ تے میں تیرے رلے آں، میں تینوں چل وکھائی نا، توں ڈال۔ اے دوویں قتل میرے کول ہوندے پئے نے۔ تے کر غیرت تے یا شے ہوندی، یا دو لڑائیاں، یا جائیداد یا عزت۔ اے عزت بچدی پئی اے مڑ۔ چل ٹور بچا۔ مینوں چھڑائیسیں نا تھانے چوں؟ میں جانا، میرا کم جانا۔ اچھا۔ ایہدا گانگا ول، ایہدا گانگا ول۔ میں ولیندا۔ دڑیاں پٹی کھلی بڑا ناں آئی تیرا۔ تے رن تے ہو کے تے اڈائی کھلی اے دھوڑاں، دھوڑاں، چل ٹور۔ چلو صحیح اے۔ ہاں، چل لگا۔ چل وکھا۔ ہاں۔ کی ہویا بھرجائی؟ گل پتہ کی اے، جیہڑا تیرا بھرا اے نا چاندی، ہاں۔ اوہنوں پتہ نہیں باہروں کتھے چکیا پٹیا، کی گل ہوئی اے۔ تے اوہ مینوں ایہہ گل کہندا اے کہ توں اوہدے نال اینی فری ہونی، ہس ہس کے گلاں کردی اے۔ میں تاں ویکھ تینوں پتراں تے بھراواں دی بجا سمجھدی آں۔ اوہدے ذہن چ کی اے، مینوں نہیں پتہ۔ بھرجائی، گل سن میری، بھاؤ غلط سوچیا اور جاں آکھیا اس غلط سوچیا۔ تے میری سن نا، ساڈے گھر بھین کوئی نہیں۔ بھین ہووے نا، اساں اوہدے نال ویرا کری آسے۔ نہ ساڈے گھر چھوٹا او بچہ اے جیہدے نال اساں ویرا کری آسے۔ میں تاں تینوں بھیناں سمجھ کے، ماں سمجھ کے تیرے نال ویرا پیار کیتے۔ میں تینوں بھرجائی سمجھیا نہیں، توں میری وڈی بھرجائی ایں، وڈے بھرا دی بیگم ایں تے میری ماں ایں توں۔ جاں اوہدا کن بھڑکن نا، اس غلط بھڑکائن۔ تے اللہ دے حکم نال توں میری بھین وی ایں، بھرجائی وی ایں تے ماں وی ایں۔ تے ٹھیک اے، اگر میرے بلاوے نال تیری زندگی گزردی اے، تے توں بچنی ایں، تے میری بھرجائی، میں تینوں نہ بلائیساں، تے میں اج توں بعد ایہہ گھر ہی چھڈ دیونا، تے میں آونا وی کوئی نہیں۔ چنگا میری بھین، اللہ حافظ۔ ہن میں اس گھر آونا ہی کوئی نہیں۔ رک، رک، رک۔ باہو۔ یار، جاؤ، تہاڈے گھر دا مسئلہ، مینوں کدھر پھدی جانا؟ ایسے مینوں غلط بھڑکایا۔ تہاڈے بارے سارا مینوں دسن والا ایہو اے، سب توں وڈا شیطان۔ ایہہ میں کہاڑا چا کے تہانوں دوواں نوں ڈلنا ہوا موں۔ ہن میرا دل کریندا اے کہ میں اس نوں ڈلاں، میرے چن ورگے بھرا نوں تے عزت دار سواݨی نوں اس مراون لگا۔ تے ہن باہو، باہو، دفع کرو۔ باہو، دفع کرو۔ نہ، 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 دفع نہیں کرنا۔ اے یار، تہاڈے گھر دا معاملہ، مینوں اس کدے لئی کھڑا؟ باہو، چھڈو۔ او جا، او نکل جا۔ تیرے واسطے اتنے میں کافی اے۔ او دفع ہو جا، نکل جا۔ تیرے واسطے اتنی کافی جو سن لیا نا، تیرے واسطے ایہہ کافی اے۔ اج توں بعد توں ساڈی زندگی، ساڈے گھر نہیں آونا، تیرے نال ساڈا کوئی تعلق واسطہ کوئی نہیں۔ ہک منٹ کھلو چل، شیطان پوڑے دی سزا اے، اینوں میں لازمی دیونی۔ مار لا دو لتر۔ پچھوں۔ دو لتر مار لا۔ پچھوں، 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 پچھوں۔ نہیں۔ باہو ہٹیا، باہو، باہو ہٹیا، مردا ہی ذمہ لگدا اے۔ باہو گل سن میری۔ آہندے نا، اکھاں ویکھے تے کناں سنیا وی غلط ہوندا اے۔ تے توں غلط اس اعتبار کیتا، پہلے بندہ کوئی گل کرے نا، پہلے اوہنوں ویہندا اے، پہلے اوہدے سندا اے، اوہدے چال چلن ویہندا اے، اوہدا اٹھن بیٹھن ویہندا، اوہدیاں گلاں وچوں گلاں پھدیندیاں۔ انج کسے تے گلاں نہیں کریندیاں۔ میری ماں اے۔ تے انشاءاللہ اینوں ماں والی نظراں نال ویہنا، اپنی بھین کوئی نہیں، بھین والی نظراں نال ویہنا، بھین والے ویرا کے دے نال کرے۔ میرا وی انج اے جیویں میرا پتر تے بھرا وا، سمجھ آئی نا؟ تے جے ہن میرے وچ انسانیت ہے نا، تے میں ایہو جہا کتیاں بندیاں دے آکھے لگ کے تہانوں میں کائی گل نہ کراں۔ اچھا، توں باہو، باہو، تیری مہربانی، سانوں بچا لے، نہیں تے ساڈا قتل ہو جاونا ای۔ توں انج کر۔ بھرجائی نوں میلے تے لے جانا پیا۔ ہاں، میلے تے۔ میرا پھرا کے لایا تے میرے واسطے جلیبی لے کے آونی ہے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے باہو۔ اے شکر باہو، باہو نوں پتہ لگ گیا، نہیں تے آپاں نوں وڈھ سٹنا آہی۔